بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا وقودها الناس والحجارة عليها ملائكة غلاظ عليها ملائكة غلاظ. وقال الله تبارك وتعالى في مقام آخر: وعرضوا على ربك صفا لقد جئتمونا كما خلقناكم أول مرة. وقال الله تبارك وتعالى في مقام آخر: إذا زلزلت الأرض زلزالها وأخرجت الأرض أثقالها وقال الإنسان ما لها يومئذ تحدث أخبارها. وقال النبي صلى الله عليه وسلم: ستحشرون يوم القيامة حفاة عراة. حضرات، اللہ تبارک و تعالیٰ نے اس جہان دے اس دنیا دے اختتام تو بعد ختم ہو جان تو بعد ایک اور جہان دا تصور ساڑھے سامنے پیش کیتا ہے، اور اس جہان دے اندر دو ہی چیزاں نے، یا جزا ملے گی یا سزا ملے گی، یا جنت ہوئے گی یا جہنم ہوئے گی، یا رب دی رحمت ہوئے گی یا رب دا غصہ ہوئے گا، یا تے نیکوکار لوگاں دے اندروں اٹھائے جاواں گے یا فرعون حامان شداد بدبخت لوگاں دے اندروں ساڑھا اٹھنا ہوئے گا۔ اللہ ذوالجلال نے خاص طور تے اس دن دی اس جہان دی تیاری واسطے سانو قرآن دے اندر بے شمار جگہ تے مخاطب کر کے کچھ نصیحتاں فرمائیاں نے۔ انہاں دے اندروں ایک بہت بڑی نصیحت ہے: اے ایمان والے ہو، خود بھی اس آگ تو بچ جاؤ اور اپنے اہل و عیال نو، اپنے رشتہ داراں نو بھی اس آگ تو بچاؤ۔ اللہ ذوالجلال نے قرآن دے اندر مخاطب فرمایا ہے، سنو، خالق کائنات رب العالمین دا قرآن بولنے آئے، اللہ ذوالجلال دا قرآن اعلان فرما رہے ہیں، فرمایا: یا ایوہا الذین آمنوا اتقوا اللہ۔ دوسرے مقام تے فرمایا: یا ایوہا الذین آمنوا قوا انفسکم وَأَهْلِيكُمْ نَارًا۔ اللہ ذوالجلال فرما دینے کائنات والے ہو، اپنے آپنوں اس جہنم دی آگ تو بچا لو اور اپنے اہل و عیالوں میں اس جہنم دی آگ تو بچا لو۔ عرشہ والے ربا اس آگ دا انجام کیے، اللہ اس آگ دیا حالتہ کینے۔ میرے پاک نبی نے فرمایا، اللہ ذوالجلال نے
اس اگ نو کئی سال جلایا، کئی سال جلایا، کئی ہزار سال جلایا، جل جل کے اگ دیاں کئی حالتاں تبدیل ہویاں، انہاں حالتاں دے اندروں جیڑی سب نالوں آخر تے حالت بچ گئی ہے، آخر تے حالت بنی ہے، فرمایا جل جل کے اگ سیاہ ہو چکی ہے، سیاہ بن گئی ہے۔ حضرات اللہ دا قرآن کہہ رہا ہے اپنے آپ نو بچا لو، اپنے اہل و عیال نو بچا لو۔ حضرات کس دن تو بچانا ہے؟ اللہ ذو جلال نے اس دن دا بھی ذکر قرآن دے اندر، اس دن دا ذکر قرآن دے اندر اینا لفظہ دے اندر فرمایا جدو آسمان ٹوٹ جائے گا، جدو زمین صاف ہو جائے گی، جدو زمین دی پشت دے اوپر کوئی درخت باقی نہیں بچے گا، کوئی مکان باقی نہیں بچے گا، کوئی سایہ باقی نہیں رہ جائے گا۔ اللہ دا قرآن انج بیان کر رہا ہے، فرمایا القاریۃ مالقاریۃ وما ادراک مالقاریۃ یوم یکون الناس کالفراش المبثوث۔ دوسرے مقام تے فرمایا اذا زلزلت الارض زلزالها واخرجت الارض اثقالها وقال الانسان ما لها يومئذ تحدث اخبارها۔ اللہ سبحانہ جلال دا قرآن کہہ رہا ہے اے جدو زمین کپ کپا جائے گی، جدو زمین تے زلزلہ برپا ہو جائے گا، جدو زمین دا پانی ختم ہو جائے گا، جدو سورج زمین دے قریب آ جائے گا، اے زمین تانبے دی شکل اختیار کر لوے گی، ایک روٹی دی طرح شکل بن جائے گی۔ زمین دے اوپر، زمین دے اندر جتنے بھی خزانے نے سارے زمین باہر اگل دے گی، سب کچھ ملیا میٹ ہو جائے گا، صرف زمین دے اوپر، صرف زمین دے اوپر اللہ دا عرش رہ جائے گا۔ حضرات سبا دا اعلان اللہ ذو جلال نے دوسرے مقام دے جب فرمایا اذا السماء فطرت وَإِذَا الْكَوَاكِبُ انْتَثَرَتْ وَإِذَا الْبِحَارُ فُجِّرَتْ وَإِذَا الْقُبُورُ بُعْثِرَتْ۔ اللہ دا قرآن کہہ رہے ہیں اجڑا خوبصورت آسمان ہے، آسمان دے اوپر خوبصورت ستارے نے، خوبصورت چاند تے سورج ہے۔ اللہ دا قرآن اعلان کردہ ہے او کائنات والے ہو، ایک دن ایسا آ جائے گا جدوں ستارے جڑ جان گے، جدوں سورج بے نور ہو جائے گا، سورج بے نور ہو جائے گا، ستارے جھڑ جان گے، چند دیاں روشنیاں مک جان گیاں، چند دیاں روشنیاں ختم ہو جان گیاں۔ اللہ دا قرآن کہہ رہے ہیں جنگلاں دے جانور آبادیاں دا رخ کر لین گے، اور انسان جنگلاں دا رخ کر لین گے، سارے پاگل ہو جان گے، عقلاں مک جان گیاں، عقلاں مصف ہو جان گیاں، عقلاں ختم ہو جان گیاں۔ اللہ دا قرآن کہہ رہے ہیں فرمایا یوم ترونہا تذہل کل مرضعۃ عما ارضعت وتضع کل
ذات حمل حملها وترى الناس سکارا۔ اللہ فرماتے نے سونیا نبیاں تو ویکھے گا جدوں محشر دا دن، جدوں قیامت دا دن برپا ہوئے گا، اس دن سونیا نبیاں جیڑی جنن والی ہے اپنے بچے نو سٹھ دے گی، سونیا نبیاں حاملہ دے حمل ضائع ہو جان گے، دودھ پلان والیاں اپنے دودھ پیندے بچیاں نو سٹھ دین گیاں، انسان بکھرے پروانیاں دی طرح ہون گے، عرش والے یا ربا انہاں نو وجہ کی بنی ہے، انسانہ دیاں اے حالتاں کیوں بن گئیاں؟ اللہ فرماندے نے اور کوئی وجہ نہیں ہے، تیرے رب دا عذاب بھی بڑا سخت ہوئے گا، وہ دن بڑا سخت ہوئے گا، اللہ بڑے غصے دے اندر ہون گے۔ حضرات جدوں سارا کچھ مٹ جائے گا، جدوں سارا کچھ مک جائے گا، انسان باقی رہ جان گے، تھوڑیاں مخلوقاں جنہ دا حساب ہوئے گا وہ باقی رہ جان گیاں۔ اللہ دی طرف اعلان ہوئے گا، فرمایا بَعُرِضُوا عَلَى رَبِّكَ صَفًّا، اللہ دے سامنے تسی سارے صف در صف کھڑے ہو جاؤ گے، اللہ دی طرف اعلان ہو جائے گا، جتنے بھی انسان ہو، جتنے بھی فرشتے ہو، جتنے بھی جنات ہو، اللہ دے سامنے صف دے اندر کھڑے ہو جاؤ، اللہ دے سامنے صفاں دے اندر کھڑے ہو جاؤ، جنہ دیاں صفاں بن گئیاں، انسانہ دیاں صفاں بن گئیاں، فرشتیاں دیاں صفاں بن گئیاں، حضرات اس وقت ایک اور اعلان ہوئے گا، اللہ دی طرف ایک اور اعلان ہوئے گا، اللہ فرمان گے وَامْتَازُوا الْيَوْمَ أَيُّهَا الْمُجْرِمُونَ، مجرم الگ ہو جاؤ، نیک الگ ہو جاؤ، جنتی الگ ہو جاؤ، جہنمی الگ ہو جاؤ، فرما بردار الگ ہو جاؤ، اور جے نافرمان الگ ہو جاؤ، میرے نبی دی پیروی کرن والے الگ ہو جاؤ، میرے نبی دی نافرمانی کرن والے الگ ہو جاؤ، دنیا دے اندر رات بس جان والے، نمازاں چھڑن والے، دنیا نو اپنا مقصد بنان والے الگ ہو جاؤ، اور جنت دی طلب لے کے، جہنم دا خوف لے کے اپنی زندگی بسر کرن والے اللہ فرمان گے الگ ہو جاؤ، الگ الگ کر دیتے جان گے، کچھ خوش نصیب انجد ہون گے، حضرات کچھ خوش نصیب انجد ہون گے، جنہاں نو میرے نبی دا ساتھ ملے گا، جنہاں نو انبیاء دا ساتھ ملے گا، جنہاں نو شہیدہ دا ساتھ ملے گا، جنہاں نو ولیاں دا ساتھ ملے گا، اور کچھ بد نصیب انجد ہون گے، انجد ہون گے، جنہاں نو قارون دی صف دے اندروں، فرعون دی صف دے اندروں، حامان دی صف دے اندروں کھڑا کیتا جائے گا، اللہ ذو جلال بڑے غصے دے اندر، سارے لوگ قابو دے اندر، فرشتیاں نے چاروں طرف گھیریا ہوئے گا، انج محشر دا منظر ہوئے گا، یکدم آواز آئے گی، بڑی زوردار آواز آئے گی، لوگ متوجہ ہون گے، آواز کس چیز دیئے، چیخن تے پکارن دی آواز ہے، شور شرابہ ہوئے گا، جو دو لوگاں دیاں نظرہ پین گیا، 70,000 زنجیر دے اندر، 70,000 لگام دے اندر، اللہ دے فرشتے جہنم نو گسیٹ کے لے آنگے،
70,000 زنجیر دے اندر جہنم نو جکڑیا ہوئے گا اور ہر زنجیر دے نال 70,000 فرشتہ کھڑا ہوئے گا. حضرات فرشتے قابو کرنگے لیکن جہنم قابو نہیں آ رہی. میرے پاک نبی نے فرمایا وہ لوگوں اس دن نو یاد کرو, اس دن دی تیاری کرو. ستحشرون یوم القیامت حفاتن عراتن, جدو تسی اللہ دے سامنے انجی کٹھے کیتے جاؤ گے, تواڈے جسماں تے کپڑے کوئی نہیں, تواڈے پیراں وچ جُتے کوئی نہیں, جسماں تو ننگے پیراں تو ننگے اللہ دے سامنے کھڑے ہو گے. ایک بندہ میرے نبی دے کول آیا, ہاتھ دے اندر اس نے ایک بوسیدہ ہڈی پکڑی ہے, انج ہڈی نو مسلدا آ رہا ہے, پوردا آ رہا ہے. میرے نبی دے کول آیا, آ کے کہندا ہے تسی کہندے ہو مرن تو بعد بھی زندہ ہونا ہے, مرن تو بعد میں اٹھایا جانا ہے. ذرا مینوں جواب دیو, اج اس ہڈی نو میں اپنے ہتھاں دے نال انج مسلدا پیا واں, اس نو ریزا ریزا کر رہا واں, کیا اس بندے نو بھی اٹھایا جائے گا, اس بندے نو کھڑا کیتا جائے گا؟ میرے پاک نبی فرماندے نے سبحان اللہ, اللہ تو پاک ہے, اللہ تیری شان بڑی بلند ہے. ایک کیویں دا سوال آ گیا ہے, ایک کہندا اس ہڈی والے نو معاشر نو اٹھایا جائے گا. میرے نبی فرماندے نے کملیا اس ہڈی دا وجود ہے, ایندا کوئی ثبوت ہے, ہن تے اٹھانا آسان ہے. اس اللہ نے تا اس نو اودوں بنا چھڑیا سی جدوں اس دا وجود ہی کوئی نہیں سی. او جڑا بغیر ایک ذرے تو, بغیر ایک وجود تو, بغیر تصویر تو, بغیر مٹیریل تو, بغیر کسے کاپی تو نئے سرے تو بنا سکدا ہے, او بلا ہڈی تو کیویں نہ بنا لوے گا. اللہ فرماندے نے کائنات والے ہو کسے غلط فہمی دے اندر نہ رہ جانا. جدوں اسی تانوں اٹھاواں گے اودوں منظر کی ہوئے گا, او دو منظر کی ہوئے گا. ذرا توجہ کرو, جدو رب سانو اٹھائے گا اللہ فرماندے نے جدو اسی تانوں دوبارہ زندہ کران گے تواڈیاں حالتاں کی ہون گیاں. زمین تواڈے جسمانو کھا چکی ہے, تواڈے جسم مٹی کھا گئی ہے, مٹی دے اندر تواڈے جسم مل گئے نے, قبر دی گرمی نے, قبر دی مٹی نے تواڈے جسمانو ٹکڑے ٹکڑے کر چھڑیا, تواڈے جسمانو پگھلا دیتا اور تواڈے جسمانو ذریاں دے اندر تقسیم کر دیتا. تواڈے جسمانو کچھ جانور کھا گئے, قبر دے کیڑے کھا گئے, قبر دیاں مخلوقاں کھا گئیاں. کسے دے جسمانو پانی کھا گیا, پانی نے بوسیدہ کر چھڑیا. کسے دے جسمانو ہوا نے پھاڑ چھڑیا, ہوا نے ذرات بکھیر چھڑے. کسے دے جسم پانی دے اندر مکس ہو گئے, کسے دے جسم مٹی اندر مکس ہو گئے, کسے دے جسم پرندیاں دے پیٹ اندر چلے گئے, کسے دے جسم ہواواں نے بکھیر چھڑے, کسے دے جسم مٹی نے اپنے اندر سمو لینے. وقت گزریا, وقت گزریا, نیچے والی مٹی اوپر آ گئی, تواڈے نام و نشان بھی مٹ گئے, تواڈے ذرات بھی ختم ہو گئے, تواڈا کسے نو یاد تک نہ رہا, تواڈیاں ہڈیاں بھی گل گئیاں. او جس کیڑیاں نے تواڈے جسمانو کھادا, او کیڑیاں نو بھی مٹی کھا گئی, انہاں دے جسم بھی گل گئے. او لوگوں جدوں معاشر دا دن ہوئے گا, جدوں میرا رب چاہے گا میں اپنے سامنے تانوں کھڑا کرا, انج آسمان تو بارشاں اترن گیاں, اللہ دا آرڈر آئے گا, ہوا میری امانت واپس کر, مٹیے میری امانت واپس کر. اللہ اس پانی دے نال انسان
انساناں دے سارے جسمانوں اکٹھیاں کر دے گا، بلکہ منظر انج ہوئے گا میرے نبی فرماندے نے جس انسان دے ذرے جس جگہ تے بھی بکھر جان گے، جدوں بارش اترے گی آسمان تو تسی زمین وچوں انج اگو گے جویں زمین وچوں گھاس اگدا ہے، تسی زمین وچوں انج نکلو گے جویں زمین وچوں انگوریاں نکلدیاں نے۔ او انسانوں دنیا تے جڑے رب نے تانوں ہاتھ دتے نے، کل معاشر نو ایہو ہاتھ واپس آ جان گے۔ اللہ فرماندے نے تواڈیاں انگلیاں دے جڑے پرنٹ ہون گے، جڑیاں لکیراں ہون گیاں، او جڑے سائز ہون گے، جڑے نقشے ہون گے، میرا رب کہندا ہے انہاں دے وچوں ایک ذرہ بھی غائب نہیں ہوئے گا، او تواڈے فنگر پرنٹ تانوں واپس کیتے جان گے، تواڈیاں انگلیاں دے جوڑ تانوں واپس کیتے جان گے۔ تسی کس غلط فہمی دے اندر ہو، مرن تو بعد اٹھنا کوئی نہیں، مرن تو بعد جیمنا کوئی نہیں، نہیں اے پورا جھوٹیاں گلاں نے، اے شیطانی چکر نے، اللہ دے سامنے کھڑا ہونا ہے۔ میرا رب کہہ رہا ہے انج جدوں میرے سامنے کھڑے ہو گے، تواڈے جسم ننگے ہون گے، بغیر ختنیاں تو ہوو گے، جویں تسی ماں دے پیٹ وچوں پیدا ہوئے ہو، اس حالت دے اندر میرے رب دے سامنے کھڑے ہو گے۔ اس معاشر دے میدان دے اندروں کوئی نس نہیں سکے گا، کوئی دوڑ نہیں سکے گا، کوئی چھپ نہیں سکے گا، کسے نو سفارشی بنا کے رب دے سامنے کھڑا نہیں کر سکے گا۔ اوتھے سفارشاں ادوں کم نہیں آنیاں جدوں تک میرا رب آرڈر نہیں کرے گا۔ ہر انسان خود سوچے گا جدوں جہنم دی آواز سنن گے، اللہ دا قرآن کہندا انہا ترمی بشرر کالقصر کانہ جمالۃ صفر۔ اللہ دا قرآن کہندا ہے جدوں جہنم نو زنجیراں دے اندر جکڑ کے اللہ دے سامنے پیش کیتا جائے گا، جدوں جہنم جہنمیاں نو تکے گی، گناہگاراں نو ویکھے گی، رب دے سامنے فریاد کرے گی اللہ میری آگ نو کھائی جا رہی ہے۔ اللہ جہنم دا ایک حصہ دوسرے حصے نو کھائی جا رہا ہے۔ اللہ میں بڑی بے تاب ہاں، اے ظالماں نو گناہگاراں نو اللہ اپنے نام فرمانا نو جلدی میرے اندر بھیج دے۔ حضرات جدوں جہنم نو ویکھن گے او سارے خوف نال اس غضب دی وجہ تو ڈر دے نال گھٹنیاں دے بل گر جان گے، نبی گر جان گے، ولی گر جان گے، سارے گھٹنیاں دے بل بیٹھ جان گے، گر جان گے۔ حضرات اللہ دا قرآن کہہ رہا ہے جہنم زور نال آواز لائے گی اور جہنم دے اندروں انج انگارے فضا دے اندر اڈن گے، جدوں انگارے فضا اندر جان گے انج محسوس ہوئے گا جویں بڑے بڑے محلات اڈ رہے نے، اور جدوں زمین تے دوبارہ جہنم دے اندر گر کے ٹوٹ جان گے، انہاں دے ٹکڑے اتنے بڑے ہون گے، چھوٹے تو چھوٹا ٹکڑا بھی بڑے اونٹ دی طرح ہوئے گا۔ جہنم دے انگارے فضا دے اندر محلہ دی طرح اڑ دے ہون گے، اور جدوں زمین تے ڈگ کے ٹوٹ جان گے، اٹھاں دی طرح بکھر جان گے۔ حضرات ایتھے ہی بس نہیں ہے، اے جہنم دا منظر ہے۔ اللہ ذوالجلال جہنم نو بھرنا شروع کرن گے، جہنم دے اندر لوگاں نو سٹنا شروع کرن گے۔ حضرات میرے نبی نے فرمایا آدم علیہ السلام دی اولاد
دے اندروں یعنی کہ انساناں دے اندروں 1000 دے وچوں 999 بندہ جہنم جائے گا، ایک بندہ جنت جائے گا، 999 جہنم جائے گا، سارے جہنم چلے گئے، جنہاں نے جنت جانا وہ جنت چلے گئے۔ اس دے باوجود میرے پاک نبی نے فرمایا جہنم دا پیٹ نہیں بھرے گا، جہنم دا حصہ نہیں بھرے گا۔ اللہ دا قرآن کہندا ہے، اللہ فرماندے نے لوگوں جدوں کل محشر والے دن یوم نقول لجہنم حل امتلأت وتقول حل من مزید، اللہ فرماندے نے جدوں اسی جہنم نو پوچھاں گے دس تو پر گئی ہے، تیرا پیٹ بھر گیا ہے، جہنم کہے گی نہیں نہیں مولا مینوں مزید ضرورت ہے، مینوں اور ضرورت ہے۔ 999 جہنم جا کے بھی جہنم دا پیٹ نہیں بھریا، جہنم دا حصہ نہیں بھریا۔ کتنی بڑی جہنم رب نے تیار کی ہے۔ حضرت ابو ہریرہ مسلم دے اندر روایت ہے، حضرت ابو ہریرہ بیٹھے ہوئے نے، میرے پاک نبی دی مجلس لگی ہے، زوردار دھماکے دی آواز آئی ہے، زوردار آواز آئی ہے۔ میرے نبی نے پوچھے آؤ میرے صحابہ تسی جان دے ہو آواز کس چیز دی ہے؟ صحابہ کہندے نے اللہ تے اللہ دا رسول جانے، اسی سونیا نہیں ہو جان دے۔ میرے نبی فرماندے نے اے جہنم دی آواز ہے، سونیا جہنم دی آواز کیویں؟ میرے نبی فرماندے نے اللہ ذوالجلال نے 70,000 سال پہلے ایک پتھر جہنم دے منہ تو جہنم دے ایک کنارے تو جہنم دے اندر سٹھیا ہے، وہ 70,000 سال جہنم دے اندر گردا گیا ہے، گردا گیا ہے، آج وہ پتھر جہنم دی تہ تک پہنچیا ہے۔ 70,000 سال جڑا گردا رہا پتھر آج جہنم دی تہ اندر پہنچے ہے، اور اس دے گرن دی آواز دھماکہ ہے۔ اللہ نے میرے محبوب نو سنایا، صحابہ نو سنایا، سانو دسن واسطے اس جہنم کو بچن دی تیاری کرو، اس اگ تو بچن دی تیاری کرو۔ حضرات و جہنم کو معمولی چیز نہیں ہے، جہنم دے اندر کئی قسم دے عذاب ہون گے، صرف جلن دا عذاب نہیں ہوئے گا، جہنم دے اندر بے شمار قسم دے عذاب ہون گے۔ اور اللہ دا قرآن کے اندر ستونہ دے اندر بند کیتی ہوئی جہنم میں 4 چفیرے تو اوپر نیچے تو بند کیتی ہوئی جہنم تندور دی شکل ہے۔ حضرات جڑا اس اندر گر گیا وہ کئی ہزار سال تے گردہ ہی چلا جاوے گا، باہر آنا تے بعد دی بات ہے نا، پہلے تے جہنم اندر پہنچن والی بات ہے، کئی ہزار سال جہنم دے اندر گردہ چلا جائے گا۔ حضرات جہنم جان تو پہلا جہنم دے دروازے اللہ نے 7 دروازے بنائے، اللہ نے 7 دروازے بنائے، اور انہاں 7 دروازیاں دے کئی میل لمبی انہاں دی مسافت کئی میل چوڑے لمبے نے، اور انہاں دروازیاں تے کئی ہزار فرشتے اللہ نے نگہبان بنا کے مقرر کیتے، محافظ بنا کے کھڑے کیتے، اور انہاں فرشتیاں دے بارے میرے محبوب نے فرمایا وہ سن دے نہیں، وہ گفتگو نہیں کر دے، بول دے نہیں۔ جہنمی جدو پکارن گے واہ ویلا کرن گے، رون گے، کرلان گے، آوازاں دین گے، فرشتیاں نو بلان گے، کوئی فرشتہ انہاں دا جواب نہیں دے گا، کوئی فرشتہ انہاں دی ہاں اندر ہاں نہیں ملے گا، جواب نہیں ملے گا، گفتگو نہیں ہوئے گی، اک جان گے، تھک جان گے، جل جل کے۔ فرمایا جدو جڑا جہنم اندر داخل ہو گیا وہ مرے گا بھی نہیں، زندہ بھی نہیں ہوئے گا، موت منگن گے ربا موت دے دے، لیکن اس جہنم اندر رب نے موت بھی ختم کر چھڑی، موت بھی نہیں آئے گی۔ حضرات جدو رب بھی ناراض ہوئے گا، رب دا بھی غصہ ہوئے گا، اور فرشتیاں جیسے نگران محافظ ہون گے، اور نسن پجن دی جگہ بھی نہیں ہوئے گی، اور جہنم دے اندر انسان قابو آیا ہوئے گا۔ دسو نا اس وقت واسطے اسی کی تیاری کیتی ہے، اس وقت رو کدے ذہن اندر رکھ کے اسی کدے اپنے آپ دا محاسبہ کیتا ہوئے، کدے کوشش کیتی ہوئے۔ اللہ بار بار قرآن اندر اس اگ دا، اس جہنم دا ذکر کر کے ایمان والیاں نو مخاطب کر کے یہ دس رہنے بچ جاؤ، بچاؤ، اپنے آپ نو بچاؤ، رشتہ داراں نو، اہل عیال نو بچاؤ،
حضرات جڑا جہنم داخل ہو گیا اس تو بڑا بد نصیب کوئی نہیں، اس تو بڑا بدبخت کوئی نہیں جڑا جہنم اندر داخل ہو گیا۔ حضرات جڑا جہنم اندر گیا پھر اس دے نال کی بیتے گی، اس نو کھان نو کی دتا جائے گا، اس نو پلایا کی جائے گا، اس نو پہنایا کی جائے گا۔ میرے نبی نے فرمایا جہنمیاں دے جسم دنیا والے جسم نہیں رہ جان گے، بلکہ اللہ انہاں نو عذاب دین واسطے نا انہاں دے جسماں نو بڑھا دے گا، بڑیاں کر دے گا۔ دنیا والا جسم تے ایک جھٹکے دی مار نہیں، بلکہ میرے نبی نے فرمایا جیڑی دنیا دی اگ ہے اس نال 69 گنا زیادہ تیز اگ اللہ نے جہنم دی بنائی ہے۔ اے اگ بھی اس اگ دے کولو پناہ منگ دی ہے، اور اس اگ دے سامنے تا پتھر پگھل جان، لوہا پگھل جائے، ایک سیکنڈ دے اندر سب کچھ تباہ کر دے وے، ختم کر دے وے۔ اے جسم تے بالکل اس دی جھلک نہیں برداشت کر سکے گا، اس دا سیک تپش برداشت نہیں کرے گا۔ اللہ اس واسطے نا اس جسم نو، اے دنیا والے جسم نو بہت بڑا کر دیں گے۔ کتنا بڑا؟ میرے نبی نے فرمایا جڑا جہنمی دا ایک دند ہوئے گا، ایک داڑ ہوئے گی، اے احد پہاڑ دے برابر، ایک دند احد پہاڑ دے برابر ہے، تے باقی چہرہ کتنا بڑا ہوئے گا، اور انسان دا جسم کتنا بڑا ہوئے گا۔ جہنمی دے ایک کندھے تو دوسرے کندھے دے درمیان کئی کلومیٹر دا فاصلہ ہوئے گا۔ اتنے بڑے جسم کر کے رب پھر عذاب دے گا جہنم، اور برداشت نہیں ہوئے گا۔ میرے پاک نبی فرماندے نے جہنمی جہنم دے اندر رب کولوں منگن گے مولا پین واسطے پانی دے دے، اللہ کھان واسطے جنت دیاں نعمتاں دے دے، بلکہ منظر انج ہوئے گا جنتی جنت دے اندر ایک دوسرے نال مخاطب ہون گے، ایک دوسرے کولوں حالات پوچھن گے، ایک دوسرے دا تعارف کرن گے۔ ایک جنتی دوسرے نو کہے گا یار دنیا تے اسی اکٹھے ایک محلے والے رشتہ دار، ایک گھر دے اندر رہن والے، یار دوست بیلی محلے دار برادری والے، اسی تے جنت آ گئے ہاں، لیکن ساڑھے کئی ایسے جانن والے دوست یار بیلی او جنت دے اندر نظر نہیں آ رہے۔ رب کولو پوچھن گے مولا ساڑھی انہاں نال ملاقات کرا دے جڑے دنیا تے ساڑھے نال سن، اج ساڑھے نال کوئی نہیں۔ اللہ فرمان گے او میرے جنتیو تسی تے جنت آئے ہو، او بدبخت جہنم گئے انہاں نال ملاقات نہیں ہونی۔ اے جنتی کہنے کہ ربا تو قادر ہے، تو قدیر ہے، انہاں نال ساڈی گل بات ہی کرا دے۔ اللہ فرمان گے تسی گل کرنا چاہندے ہو، آؤ نا پھر اس دیوار دے اوپر جڑی دیوار رب نے جنت جہنم دے درمیان بنائی ہے، اے جنتی اوپر کھڑے ہون گے، جہنمی نیچے جہنم دے اندر جل رہے ہون گے۔ کسے دا باپ جل رہا ہے، بیٹا جنت دے عیش و آرام دے اندر ہے، اور کسے دا بیٹا جل رہا ہے، باپ عیش و آرام دے اندر ہے۔ میں بڑی درد ماندنا اپیل کرنا چاہواں گا، بڑے محبت دے نال کہنا چاہواں گا، جیڑا باپ آج اپنے بیٹے دے چہرے تے تھپڑ گوارا نہیں کردا، جیڑا باپ آج اپنے بیٹے دے کوئی زخم برداشت نہیں کردا، وہ کیویں گوارا کر لوے گا اس دے سامنے جدو اس دا بیٹا جہنم دے اندر رب دے سامنے ترلے کر رہا ہوئے گا، جنت دیاں نعمتاں نو ترس رہا ہوئے گا۔ اس واسطے میرے میرا ماما پہنا نو اپیل کراں گا، صبح دا وقت میں اذان آوے، اے سوچ کے اپنے بیٹے نو بستر تو اٹھایا کر، اے میرا بیٹا آج اگر بستر اندر آرام کرے گا کل رب دے سامنے ذلیل ہو جائے گا۔ نماز واسطے کھڑا کریا کر، اگر تو چاہنا ہے تیرا بیٹا جہنم تو بچ جائے پھر آج تھوڑیاں مشکلات پیدا کر لے، نماز دا پابند بنا لے۔ حضرات جدو جنتی انج دیوار دے اوپر کھڑے ہو کے جہنمیاں نال گل بات کرن گے، اے جہنمیاں کونوں پوچھن گے اسی دنیا تے اکٹھے ساں، ایک محلے والے ساں، اسی جنت آئے تسی جہنم کیا وجہ کی ہے؟ اے
اگو جواب دین گے اے جواب دین گے کہن گے قالو لم نکو من المصلین او تسی نمازی سو اسی بے نماز اس وجہ تو اسی جنت جہنم اندر تقسیم ہو گئے حضرات گل مختصر کراں آخر کار جہنمی کہن گے تواڈے کول نعمتاں بڑیاں نے تواڈے کول تا نہراں پہ چل دیاں نے دودھ دیاں نہراں شراب دیاں نہراں تواڈے کول تے پھل پکے ہوئے نے ہر قسم دا میوہ موجود ہے جنت دیاں ساریاں نعمتاں موجود نے او جنتیوں او ساڈے رشتہ داروں سانو تھوڑا جنتی چوں پھل کھلا دیو تھوڑا جا پانی پلا دیو حلق سک گئے نے زباناں سک گئیاں نے پیٹ اندر چیز کوئی نہیں جل جل کے بار بار ساڈیاں چمڑیاں تبدیل ہو گئیاں نے کچھ تے کھان نو دے دیو کچھ تے پین نو دے دیو اللہ فرمان گے او میرے جنتیوں انہاں نال گل بھی نہ کرو انہاں نال کوئی وعدہ نہ کرو اللہ سونیا انہاں نو کھان نو چاہیدا ہے اللہ انہاں نو پیاس لگی ہے پین واسطے کچھ چاہیدا ہے اللہ فرمان گے او میرے فرشتیوں ذرا جہنمیاں دا کھانا لے کے آؤ جہنمیاں دا پین دا پانی لے کے آؤ انہاں دا مشروب لے کے آؤ حضرات میرے نبی نے فرمایا جیڑا جہنمیاں نو کھانا کھلایا جائے گا کنڈیاں والا کھانا ہوئے گا زقوم ہوئے گا فرمایا اگر اس کھانے دے اندروں ایک ٹکڑا اس کائنات والا سٹھ دیتا جاوے ساری کائنات اندر بدبو پھیل جاوے اور جیڑا انہاں نو پانی دیتا جائے گا میرے نبی نے فرمایا ہے جہنمیاں دے جسماں دے اندروں نکلن والا جڑا خون ہوئے گا جڑا پیپ ہوئے گا انہاں دے ڈول پر پر کے انہاں دے سامنے پیش کیتے جان گے آقا فرماندے نے اتنا بدبودار ہوئے گا اتنا گرم ہوئے گا اگر اس کائنات دے اندر اس وچ ایک ڈول سٹ دیتا جاوے ساری کائنات اندر بدبو پھیل جاوے ساری کائنات دا نظام انج بگڑ جاوے خراب ہو جاوے اے جہنمیاں دے سامنے انج پیش کیتا جائے گا او ظالمو دنیا تے شراباں پین والے ہو دنیا تے حرام کھان والے ہو اج جہنم دا کھانا کھاو اے جہنمی نہیں کھان گے فرشتے زبردستی پکڑ کے انہاں دے منہ دے اندر پان گے میرے نبی نے فرمایا ہے وہ کھانا حلق دے اندر اٹک جائے گا نہ باہر آئے گا نہ نیچے اترے گا پھر انہاں نو پی پلائی جائے گی وہ پانی پلایا جائے گا اے نہیں پیمن گے فرشتے زبردستی پلان گے اس طرح نہیں پلان گے بلکہ فرمایا انہاں دے سر دے اوپر اس ڈول نو انڈے لیا جائے گا وہ پانی انہاں دے سر دے وچوں انج نکل جائے گا سر پھٹ جائے گا سر دے وچوں لے کے پیراں تائیں سارے جسم دے اندروں سارا گوشت اکٹھا کر کے وہ پانی باہر کڈ دے گا انہاں دے جسم پھٹ جان گے انہاں دے جسم پھٹ جان گے پھر بن جان گے جل جان گے پھر بن جان گے ایہو کھانا ایہو پینا بار بار انج ہوندا رہے گا حضرات میرے نبی نے فرمایا ہے جہنمی خواہش کرن گے اے کھانا نہ دیتا جائے اے پینا نہ دیتا جائے اس دے باوجود دیتا جائے گا اے جہنم دی سزا ہوئے گی کچھ پین نو کوئی نہیں کچھ کھان نو کوئی نہیں انہاں دے پیراں دے اندر اگ دیاں جتیاں نے انہاں دے جسماں دے اوپر اگ دے لباس نے میرے نبی نے فرمایا لوگوں جہنمی نو جیڑی سب تو پہلا جہنم دی جتی پہنائی جائے گی اس جتی دی وجہ تو اوندا دماغ انج کھولے گا جی میں چولہے تے ہڈیاں کھول دیے اس گرمی دی وجہ تو اس تپش دی وجہ تو انہاں دے کپڑے بھی اگ دے انہاں دیاں جتیاں بھی اگ دیاں
انہاں دے سراں دے اوپر بھی اگ انج اگ دے اندر بند کیتے ہون گے اللہ دا قرآن کہہ رہے ہیں جڑے جہنم دے اندر جہنم دے ستون ہون گے فرمایا وہ بھی اگ دے بنے ہون گے اور جہنم دے اندر فرمایا بڑیاں بڑیاں مخلوقاں اللہ دیاں بڑیاں زہریلیاں مخلوقاں انہاں دے اندر سپ شامل ہے انہاں دے اندر بچھو شامل ہے فرمایا دنیا والےوں جہنم دا بچھو کوئی عام نہیں ہے بلکہ خچر دے برابر اس دا جسم ہوئے گا خچر دے برابر جسامت والا جیڑا ایک واری ڈنگ مارے گا 70,000 سال اس دا درد نہیں مکے گا 40 سال اس دا درد نہیں مکے گا اس دی تکلیف میں جائے گے اللہ اکبر اللہ نہیں یقین تے مر کے ویکھو نہیں یقین تے قرآن پڑھ کے ویکھو نہیں یقین تے میرے نبی دی حدیث پڑھ کے ویکھو اللہ فرماندے نے او کائنات والے او انسانوں عقل والے ہو ایمان والے ہو اگر تانوں پتہ نہ چلے اگر تانوں یقین نہ آوے کہ اے بلا کیویں ہو جائے گا اے بلا کیویں ممکن ہوئے گا جہنم بھی بلا ہوے گی آگ بھی بلا ہوے گی اللہ فرماندے نے تہاڈے تو پہلا کئی ایسے لوگ کئی ایسیاں قوماں ایسیاں امتاں گزریاں نے جنہاں نو یقین نہ آیا انہاں دے جسم کھجوراں جننے انہاں دے جسم تنیاں دے برابر انہاں دے ہاتھ بڑے مضبوط انہاں دے جسم بڑے مضبوط انہاں نے پہاڑاں نو کرید کے اپنے گھر بنا لے پہاڑاں نو انج چاڑ کے پہاڑاں نو توڑ کے اپنے گھر بنا لے بڑے طاقت والے بڑے سیانے سن انہاں نے انہاں گلاں نو نہیں منیا انہاں نے انہاں گلاں تے یقین نہیں کیتا تیرے رب نو غصہ آ گیا تیرے رب دا عذاب آ گیا اللہ ذوالجلال نے انہاں تے چیخ دا عذاب بھیجیا ہوا دا عذاب بھیجیا ایسی ہوا آ گئی ایسا طوفان آیا ایسی آندھی آ گئی 7 دن طوفان چلے آئے 7 دن ہوا چلنی ہے اور انج زمین تے گرے نے جویں کھجور دے تنے گر دینے انہاں دے جسم ٹکڑے ہو گئے انہاں دے جسم پرزا ہو گئے رب فرماندے نے نہیں یقین تے جا کے ویکھو عادیاں دے گھر ویکھو سمودیاں دے گھر ویکھو میں انہاں دیاں بستیاں اجاڑ چھڑیاں نے انہاں دے گھر باقی رہ دتے نے جاؤ انہاں نو ویکھ کے عبرت حاصل کرو تھوڑے جے پیسیاں پیچھے ایمان بیچن والے ہو تھوڑے جے سکون پیچھے نماز چھڈن والے ہو تھوڑے جے نفع پیچھے حرام کمان والے ہو اپنے پیٹ نو پرن واسطے کسے دا حق مارن والے ہو ڈر جاؤ اس اگ دے کولوں جس اگ دے اندر جان تو پہلا رب نے ذرے ذرے دا حساب کرنا ہے اللہ فرماندے نے الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم وتشہد ارجلہم اللہ فرماندے نے دنیا تے چتر تیری زبان چل دی ہے سچ نو جھوٹ کرے جھوٹ نو سچ کرے حق نہ حق کر جانا ہے لیکن جدوں ساڈے سامنے کھڑا ہوے گا اللہ فرماندے نے سب تو پہلا اسی تیری زبان نو بند کر دینا ہے اودو تیری زبان نے نہیں بولنا اودو تیرے ہاتھ بولن گے اودو تیرے پیر بولن گے تیرے ہاتھ بول کے گواہی دین گے تیریاں اکھاں بول کے گواہی دین گیاں تیرے کن بول کے گواہی دین گے انہاں دی گواہی تو بعد میرے فرشتے گواہیاں دین گے اور انہاں ساریاں گواہیاں تو بعد میری گواہی ہوئے گی میں خود دیکھ رہا ہوں میں
خود جاننا وا حضرات اس واسطے جدوں بھی گناہ دا تصور آوے ایک دفعہ رک کے اپنے رب نو اپنے کول سمجھیا کر اپنے رب نو اپنے قریب سمجھیا کر جدوں گناہ دا تصور ذہن دے اندر آوے ایک دفعہ رک کے اس اگ نو یاد کیتا کر اس دن نو یاد کیتا کر اور جس دن نبی بھی امتاں دا خیال نہیں کرن گے جس دن سب کے تو سب کا دور ہو جائے گا اللہ دا قرآن کہہ رہے ہیں فرمایا یوم یفر المرء من اخیہ و امیہ و ابی و صاحبتہ و بنی اللہ فرما دینے لوگوں ایسا دن ایسی سختی والا دن ہے جدوں بندہ اپنے پائی تو دور نہ سجائے گا اپنی بیگم تو دور نہ سجائے گا اپنے خاندان تو دور نہ سجائے گا اللہ دے سامنے ایکو گل کرے گا مولا مینوں جہنم تو بچا لے اس دے بدلے میرے پائی نو سٹ دے میرے بدلے میرے باپ نو سٹ دے میرے بدلے میری ماں نو سٹ دے میرے بدلے میری بیوی نو سٹ دے میرے بچیاں نو سٹ دے بندہ کہے گا مولا ساری کائنات جہنم سٹ دے لیکن اللہ تو مینوں بچا لے اللہ تینج نہیں کرے گا جس نے جو کیتا ہے اللہ اس دی جزا دے گا یا اس دی سزا دے گا یہ دنیا دا نظام تے ہے نہیں کہ سفارش چل جائے پیسہ چل جائے وہ تا سما دینا بے نیاز ہے انہوں کچھ ہے مجبور بھی نہیں کر سکتے ان دی رحمت کسے تے ان دے غصے تے غالب آ جائے اور اسی بچنا بھی انجیے جدو دی رحمت ان دے غصے تے غالب آئے ورنہ میرے بھائیو اللہ نو کسے دی کوئی ٹھیس نہیں کوئی مجبوری نہیں نہ کوئی نبی اپنی نبوت دی ٹھیس رب نو پہنچا سکتا ہے مجبوری بنا کے رب کے سامنے پیش کر سکتا ہے مجبور کر سکتا ہے نہ اللہ کسے ولی دی ولایت تو نبی دی نبوت تو کسے حسن والے دے حسن تو کسے چودری دی چودراہٹ تو کسے مالدار دی دولت تو کسے چیز تو اللہ مجبور نہیں جے ہوندا او ذات الصمد بے نیاز ہے اس نے جو چاہیا اس دا جو آرڈر ہویا اوہو ہوئے گا دنیا والا نظام اوتھے نہیں ہوئے گا ایک ایک چیز دا فیصلہ حساب ہوئے گا ذرے ذرے دا حساب ہوئے گا اللہ کو دعا ہے اللہ ساڈا حساب آسان فرمائے اللہ سانو سارے آنو بغیر حساب تو جنت اندر داخل کر دے اللہ سانو انہاں دے اندر لکھ دے وے جنہاں نو میرے مالک نے بغیر حساب سے جنت دا داخلہ دینا ہے اللہ سے بڑے گناہگار ہاں بڑے سیاکار ہاں تو بڑا غفور الرحیم ہے اللہ ہو سکتا ہے سارے مجمع دے اندروں کسے ایک دی بات کسے ایک دی آمین تیرا عرش ہلا دے وے تینوں پسند آ جائے اور ساڈا بیڑا پار ہو جائے اللہ سے سارے تیرے سامنے ایہو دعا کرنے ہاں کل محشر والے دن اپنے عرش دا سایہ دیں اپنے نبی دے حوض تو حوض دا پانی دیں اور سانو بغیر حساب تو اپنے نبی دی سفارش نال جنت دا داخلہ دیں وآخر دعوانا الحمدللہ